پتر دیاں گلاں دی وڈا کر کے دکھ برداشت کر لیندا ہے اللہ دی قسم بیٹے دے نال گل نہیں کردا تینوں شرم نہیں آندی تیرے باپ نے تیرے منگن دے بغیر تیریاں فرمائشاں پوریاں کیتیاں نے تیرے باپ نے تیرے جناب مطالبات دے بغیر تیری کلی کلی خوشی دا خیال رکھیے جے محلے دے اندر کسے بچے نے سونے کپڑے پائے نے تے باپ نو اتنی دیر تک آرام نہیں آندا جتنی دیر تک اپنے بیٹے دے تن تے اچھے کپڑے نہیں ویکھ لیندا اج تو گلاں کرنے ابو میرے واسطے تو کی کیتا میں دساں تیرے باپ نے تیرے واسطے کی کیتا او تیرے باپ نے تیرے واسطے آپ ٹوٹیاں جتیاں پا کے تینوں نویں شوز پہنائے نے تیرے باپ نے آپ پھٹے پرانے کپڑے پہن کر کے تیرے تن تے نویں جوڑے پہنائے نے تیرے باپ نے لوگاں دیاں گالاں سن کے تیرے سکول دیاں فیساں بھریاں نے تیرے باپ نے لوگاں دیاں گلاں سن کے تیری یونیورسٹی دیاں فیساں بھریاں نے تیرے باپ نے لوگاں دی ملازمت کر کے سر تے تگاریاں اٹھا کر کے اللہ دی قسم او محنتاں کیتیاں جڑا بندہ اللہ کو اکبر کوئی بھی برداشت نہیں کر سکدا بس تکلیف برداشت کیتی جاندے سواب تے میرے بچیاں دا مستقبل بن جائے اب 2 سال پہلے دعویٰ کیا فیصلہ باب دا میں ایک دن فیصلہ باب دے چانگ بازار دے اندر رمضان دے دن اینے کر کے عصر دا وقت قریب قریب ہے جانتے ہو نا گرمی دی شدت ایک بزرگ میرے جانن والا سفید داڑھی ہے عمر تقریباً کو 55-60 سال دے قریب ہے میں نہ دے قریب تو گزریا تے میں پہچان لیا میں قریب چلا گیا دعا سلام لئی حال چال پوچھیا میں کہا بابا جی روزہ رکھیے کہندا مولانا جدوں دی ہوش سنبھالی اللہ دی رحمت نے روزہ کدی نہیں چھڈیا میں کہا روزہ بھی رکھیے تے فروٹ دی ریڑھی بھی لگائی پھر دیو گرمی دی شدت دے اندر ایڈا 14-15 گھنٹیاں دا روزہ برداشت کرنا بڑا مشکل ہے تے بزرگاں دی اکھاں وچوں آنسو آ گئے رو کر کے فرمان لگے مولانا میں گرمی برداشت کر لواں گا میرے بچیاں دی افطاری چنگی ہو جائے گی میرے بچیاں دی سحری چنگی ہو جائے گی اور تیرا باپ تیرے واسطے اتنیاں تکلیفاں برداشت کر دے تو باپ تو تانے مارنے تو باپ دیاں گستاخیاں کرنے اور باپ بلّا ورگے پیار دلا سے لب دے نہیں تر جان جد باپ تے مڑ کے لب دے نہیں ڈاکٹرز کہن والے لب جاندے نے قاری صاحب کہن والے لب جاندے نے خطیب صاحب تے علامہ صاحب کہن والے لب جاندے نے سردار صاحب تے سیٹ کہن والے لب جاندے نے بیٹا پتر کہن والا کوئی نہیں جے لبدا او باپ والیاں محبت بری آوازاں نہیں جے لبدیاں باپ ورگے پیار دلا سے لب دے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ دے سر تے دھیاں موجاں مان دیاں باپ مرے تے مر جائیاں نہیں پہچان دیاں انہاں دی اپنے ویری بھی انہاں دی آکھے لگ دے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے دھیاں پتر وچ مصیبتاں پہ جاندے اے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دینی اللہ دا قرآن اما جبلغنا اندکل کی براغتکما او کلاہما ولا تکلہما اف ولا تنخرہما وکلہما قولا کریما جیندیاں نال
وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے جیندیاں نال وفاواں کر لے مرن تو بعد دعاواں کر لے اللہ کر دے رحم انعام دے رو رو عرض صداواں کر لے خون تے پسینہ جڑے تیرے لئی بغا گئے ماں باپ نے جنت دوے اے پاک نبی فرما گئے خدمت کی تھی جنا جنتا نے پا گئے ماں باپ نے جنت دوے اے پاک نبی فرما گئے اے باپ جے ماں دی گل سناوا بات ختم کرا ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جب واجہ مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جب واجہ مار دیے پتر پاوے لک جگان چومندے نے ماویا کھڑی پھر بھی سب تو چنگے نے دیوا مثال میں کیویں ماں دے پیار دیے بیٹا کہہ کے ماں جد واجہ مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے پتر پاوے خواب دے وچ بھی ڈر جاوے پتر پاوے خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پیرے دار دیے سونا کہہ کے ماں جد واجہ مار دیے ماں دے تابے دار اویس نے دسیائے ماں دے تابے دار اویس نے دسیائے ماں تے لوگوں گھر وچ فصل بہار دیے سونا کہہ کے ماں جب واجہ مار دیے اللہ دا قرآن فرمائے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا انہاں دونہ ہستیاں دندرو ایک ہستی مل جائے یا دونہ ہستیاں دی خدمت دا موقع مل جائے انہاں دی عزت کرنی ہے ادب کرنا ہے انہاں دی نافرمانی نہیں کرنی اللہ تعالی میرے سوائے جنہاں دے والدین اس دنیا تو چلے گئے انہاں دی مغفرت فرمائے